16 اکتوبر ہی کہہ رہے ہیں، 16 اکتوبر ہی کہہ رہے ہیں جناب۔ 18 ستمبر بروز اتوار بامقام گجرات میں سالانہ مجلس اعضاء برپا ہو رہی ہے، جس میں ملک کے نامور علماء ذاکرین خطاب فرمائیں گے۔ یہ ڈولو جان میں مجلس اعضاء ہے۔ 25 ستمبر بروز اتوار بامقام ڈولو جان میں مجلس اعضاء ہو رہی ہے، جس میں نجمہ حسن نوتک، ملک محمد ثقلین گلو، قاضی وسیم عباس اور ملک کے نامور علماء ذاکرین خطاب فرمائیں گے۔ 30 نومبر بروز اتوار بامقام سیداں والی میں صبح سے لے کر شام تک مجلس اعضاء برپا ہو رہی ہے، جس میں ذاکر اہل بیت سردار امداد حسین بلوچ آفلالیاں، ذاکر وسیم عباس بلوچ، آغا علی حسین قمی، ملک علی جعفر اور ملک کے نامور علماء ذاکرین خطاب فرمائیں گے۔ اب آپ کے سامنے بحر المسائب جناب ذاکر زواد سردار وسیم عباس بلوچ آفلالیاں اور ان کے بعد ذاکر اہل بیت سید مشتاق حسین شاہ صاحب آف جنگ۔ التماس سے دعا برے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا ابائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقت وان وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد اجل فرج آل محمد۔ رب صلی علی محمد و آل محمد بلند صلوات خاندان تطہیر۔ امام ششم فرمائندے جڑا بندہ ساری ذات تے خوش ہو کے درود بھیجے اندر رزق وچ کمی نہیں آ سکتی۔ بلند صلوات اور تاجدار مشہد سرکار رضا فرمائندے سائی فرمائندے سارے تے درود بھیجو تاکہ تواڈے گناہ معاف ہو جاون۔ اللہ اور نابودی منافقین کی خاطر بھی جتنی بلند تلاوت کر سکتے ہو صلوات تلاوت فرماؤ۔ اللہ جل جلالہ جل جلالہ جل جلالہ وحدہ لا شریک لہ وحدہ لا شریک لہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ صلی اللہ علیہ وآلہ صلوات اللہ خیال الخلق صلوات اللہ حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح حی علی الفلاح حی علی حی علی خیر العمل جل جلالہ
لا الہ الا اللهم اجعل قلبي بارا وعملي سارا وعيشي كارم ورزقي دارا واولاد ابرارم واجعل عند قبر نبيك صلى الله عليه وآله مستقر وقرار برحمتك یا ارحم الراحمین. دعا ہے بانی مجلس دے مرحومین واسطے ایک سورہ فاتحہ تلاوت فرما. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. الحمدللہ. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. بلند صلوات خاندان انہاں مجمع چ بڑا پڑھن تے دل کردا ہے جڑے آل محمد تے اونچی آواز نال صلوات بھیجدے ہیں. اللہ ماشاء اللہ. لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین. بلند صلوات. والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین. سونے نبی دی ذات صلوات. ووصیہ ووزیرہ وخلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین علی ولید شان تے بلند صلوات. الذی ردت له شمس مرتين ضربت ولی فی یوم الخندق افضل من نباودت ثقلین نارائے حیدری. اما بعد فقد قال ابو طالب علیہ السلام. صلوات پڑھو مولا. بسم اللہ الرحمن الرحیم. واللہ لن یصل الیک بجمعہم حتی اوسدا فی التراب الدفینا. صلوات. میری دعا ہے اللہ اس عظیم عبادت نو اپنی بارگاہ قبول تے منظور فرماوے. مالک اللہ بانی مجلس دے عزت رزق اور بخت مزید اضافہ فرما. تسی جتنے آئے بیٹھے ہو تھوڑے حق کی ایک بہت بڑی دعا کر رہے ہیں. واجب سمجھ کے آمین کھائے. مالک اللہ جتنے آئے بیٹھے ہیں کسی بھی مومن مرد اور مستور شیعہ اور سنی ازادار نو اتنی دیر تک موت نہ آوے
جب تک 14 دا زوار نہ بن جائے۔ انعامی آخی مولا تاری دعا قبول فرماوے۔ پورے ملک تو پوری دنیا تو میرے ذمہ جتنی دعائیں مالک اللہ تمام دے جائز حاجات پورے فرما۔ جھیڑے اور جھگڑے تا مقدن جو میرے 12ویں امام دا ظہور ہوئے، اللہ اپنی عزت دا واسطہ ہی یوسف زہرا دا ظہور اجتاجین فرما۔ عرب دا وسدا ایک راہب جس دے ذمہ ایک ڈیوٹی اجداد دی طرفوں ہے، اس دا کم ہویا تہ خانے چ بہ کے عبادت کرے ہا، کسے نور دا انتظار گرجے دی چھت تے بہ کے کرے ہا۔ توجہ ہے صاحبان، کسے دی انتظار وچ، کسے دی اڈیک وچ، اس دا دادا بھی ہا، اس ڈیوٹی اس دے باپ دے ذمہ لائی، باپ دے ٹر ونجن تو بعد ڈیوٹی اس راہب دے کول آ گئی، یعنی انجیل بھی پڑھدا ہا، قرآن دا جے نزول کوئی نہ، انجیل پڑھدا ہا تے کسے دا انتظار کریندا ہا۔ ایک دن گرجے دی چھت تے بیٹھا ہے، پہلا جملہ اور مجلس جنت، گرجے دی چھت تے بیٹھا ہے، ایک بندہ گھوڑے تے سوار ہو کے گرجے دی چھت دے قریب آیا، راہب والے پاس وے کیا دے جندا سالوں تو انتظار ہے یا نہ، او نور عمران دے وہڑے چاہ چکے ہیں۔ سمجھن والے نو سلام ہوے، کیا بات ہے تمہاری تائید دی۔ جتنا وقت بچ گیا ہے میں وہ دو چار جملے فضیلت ابو طالب دے تواڈے حوالے کر رہا ہوں، اور ایسے جملے جنہاں تے علماء دی داد بھی ہے اور دعا بھی ہے۔ راہب نو پیادا جاندا سالاں تو انتظار ہے، وہ مکہ دے اندر عمران دی حویلی چاہ چکے، جیندا تیرے دادے نے انتظار، تیرے بابے نے انتظار، پھر تین انتظار۔ اس آکھیا ویک پہلی گل تو یہ بھی میں عبادت گھر تو باہر جا نہیں سکتا، لا ہے آئین دستور ہے، اگر اس اپنی منزل دی خاطر میں عبادت نو چھوڑاں اور عمران دی حویلی تک جاواں، ہو سکتا ہے او نہ ہوئے جیندا مین انتظار ہے، تو میں کوئی اس دے خصائص بیان کر، فضائل بیان کر، تو دسے سے فضائل، میں پڑھسا انجیل، انجیل چ اس دے فضائل کرے سا اکٹھے۔ ہر بندے دا نصیب نہیں نہ 17 تو جڑا تائید کرے سی معراج کرے سی، توجہ چاہنا اس آکھیا بھی اس دی کوئی ایسا فضائل، کوئی خصوصیت بیان کر، بھی میں سفر کر کے مکہ جاواں، ویکھو زبان چوک بازار چ بولے تا بولے، نبی دی عظمت چ نہ بولے، یہ کیویں نہیں ہو سکتا؟ کلمہ بھی پڑھے محمد، اس آکھے اس دا پہلا فضائل ہے جتھوں لگ جاوے 10 دہاڑے بعد بھی خوشبو آندی رہندی ہے۔ یہ جڑا ہاتھ بلند ہے انشاءاللہ ذریعہ رضا تے ہوے، میری دعا ہے حیدری پہلا فضائل جس بازار چوں لگ جاوے 10 دہاڑے خوشبو آندی رہندی۔ اس آکھیا کوئی ہور نشانی، وہ آکھیا کڑوے خوہ وچ لوابے دہن چ سٹے، فقط خوہ دا پانی میٹھا نہیں، 12 مربع میل دے اندروں جتوں خوہ کھٹو پانی میٹھا۔ لوگاں نے کوشش کی نہ دے فضائل چھپاون دی، پر اے ہن ہاتھ نال سورج لوک تو نہیں نہ سکدا۔ توجہ چاہنا صاحبان، وہ آخیا بھئی اے نشانی، اس آخیا بھئی 12 مربع میل دے اندروں کڑوا خوہ ہوئے، محمد عربی لوابے دہن چ سٹے، 12 مربع میل دے اندروں جتھوں خوہ کھٹسو پانی میٹھا۔ لوگوں نے پھر خوہ بھی کھٹے، 12 مربع میل دے اندروں جتھوں خوہ کھٹیا پانی میٹھا۔ 5 نمازی سمجھ کے بولو میری محنت مکمل، عبادت اور میرا طویل سفر مکمل۔ پاک محمد عربی دا فرمان حسین و منی،
व अना मिनल हुसैन इत्थे 12 मुरब्बा मीलों के अंदरों जिथों खूह खट्टो पानी मिठा करबला जाओ 12 मुरब्बा मील के अंदरों जिथों मिट्टी पटो खाक शिफा हो सी। कौन बोली न 17 ते क्या बात है जड़ा हाथ बुलंद है सब बोलो हैदरी। ए लाइट अगर बंद कर दो तो बड़ी डिस्टर्ब कर रही है बंद कर दो बंद हजार सोडी बंद बर्दाश्त नहीं हो रही बंद कर दो सबके बेशक सबके सबके मरहबा क्या कहने सेहत व सलामती हो इमाम ज़माना सेहत व सलामती अता करे। तवज्जो है साहिबान 12 मुरब्बा मील के अंदरों जिथों मिट्टी पटो खा के शिफा पाक मोहम्मद अरबी का फजाइल है खसूसियत है खसाइस है जिथे लुआबे दहन सटें 12 मुरब्बा मील के अंदरों जिथों खूह खट्टो पानी मिठा जिथे हुसैन पे सुता है उथे 12 मुरब्बा मीलों के अंदरों मिट्टी पट्टो तखाक शिफा मुल्ला खिसगे किवें हो सकता है। वसीम अब्बास मिंबर ते जवाब दे रहे है मुहम्मद अरबी का फजाइल है मुहम्मद जिथे लुआबे दहन सटन तां पानी मिठा होंदा है हुसैन उसनूं आदन जेड़ा मुहम्मद की जबान चूस के जवानी चढ़े है। क्या बात है भाई अजीम अजमा क्या बात है तुम्हारी तारीफ दी सब बोलो हैदरी। तवज्जो है साहिबान राहिब ने गिरजा छोड़िया सवारी ते सवार होया मक्के दे बाहरों आके लथा पुछदा पुछदा सरकार अबू तालिब दे दरवाजे ते आया दकलबात कीता कुल्ले ईमान दा ईमान बाहर आया। इतनी गर्मी तुहाडा बहराना अजीम इबादत है मैं एक दो जुमले आखने कदरदान लोग तशरीफ फरमाओ जिवें सरकार अबू तालिब दरवाजे ते पहुंचे राहिब दी पई दीद उस आके जी मैं सफर करके आया सरकार फरमांदन जानदा उस आके सरकार औखा पहुंचा सरकार फरमाया मैं मुहम्मद नाल गल्लां ही तेरियां पे करदा हम भाई दिल आखे तो बोलना है तवज्जो चाहना उस आख्या सरकार मैं नूर नूं मिलना है सरकार फरमांदन कैन मिलना ही उस आख्या हो जांदे मत्थे चो नूर दी लाइट निकलदी है जरा अपने उम्मती होवन दा हक अदा कर देवे। सरकार इमरान इंदे मोढे ते सज्जा हाथ रख के आदन गल सोच के कर इस घर विच कोई एक नूर रहिंदा है तुहाडे वेड़े आबाद होवन कलमा नबी दा पढ़न वाले बोलो सब बोलो हैदरी नारा शॉट तवज्जो चाहना साहिबान उस आके इस घर विच कोई एक नूर रहिंदा है इत्थे तो सारे नूरी उस आख्या जी ओ बिस्मिल्लाह करा उस आख्या ओ जेड़ा चाहवे तकदीर च लिखा सकता है सरकार इमरान फरमांदन इत्थे सारे लिखा सकते हैं आखिरी हलाली तक तवज्जो दी दावत पे देना उस आख्या जी ओ कि जिस जिया कोई नहीं सरकार इमरान फरमांदन मोहम्मद एक कैफियत थोड़े तक पहुंच गई सके जी सफर करके आए तो ज़ियारत करना चाहना इंतजार कर इंतजार देरे ते बहु ते लंगर खा आज भी देखो ना माह रमजान ट्रांसमिशन चलती रही है लाइव मक्का ते अफ्तारी दी सहरी अफ्तारी दी वो जो मक्के दस्तरखान लगता है ना कभी पुछो मुल्ला तो पहला दस्तरखान अली दे बाबे इमरान दा है जिथे कोई आवे जिस वक्त आवे जो चाहे हर शे मिलती तवज्जो चाहना साहबान सरकार फरमाए इंतजार कर मैं मोहम्मद को बुलाऊं सलवार तो खानदान तहीर तब आवाज बुलंद अल्लाहुम्मा आओ अल्लाह जिंदगी दराज करे
سید مشتاق حسین شاہ صاحب تشریف لے آئے. دو چار گلاں میریاں قبول فرماؤ 170 مصائب دی اور ممبر انہاں دے حوالے. توجہ ہے صاحبان, کریے گل عزت ابو طالب تے. بھئی دو گلاں اس نال کرنا چاہندا جڑا آدھے کہ سرکار عمران کلمہ نہیں پڑھیا تے او نہیں کیتا تے اے نہیں کیتا. بس ایک دو چار گلاں اس حیوان صفت انسان نال کر کے میں ایک جملہ مصائب دا پہ پڑھدا. سرکار اتھے ہے جتھے علی دی اماں جناب فاطمہ بنت اسد تشریف فرما ہیں. قریب آ کے آدھن اتھائیں میں ایک جملہ آدھا, عظیم جملہ ہے اور عظیم مجمع میں تواڈے معیار اور مزاج نو سمجھدا. ذرا جوانو تائید جویں کرن دا حق ادا کر دے. قریب آ کے آدھن علی دی اماں تیرے محمد دا ایک زوار آ گیا ہے. جوان تو بولو جنہیں بسم اللہ کرا, جنہیں سمجھ آ رہی ہے تائید فرماؤ. تیرے محمد دا ایک زوار آ گیا. بی بی فرمایا تھوڑا جے انتظار کرو, میں محمد نو تیار کرا. جنتی لباس, جنتی امامہ, جنتی نقاب. سرکار محمد عربی دا بچپنا ظاہری, ایک انگل سرکار عمران نے نپ لی, ایک سرکار حمزہ نے نپ لی. میں نے پتہ ہی نہ 17 تے گھٹ بندے بولیں دن, پر جڑے سمجھدے نو معراج کریں دن. دیرے دے باہر آئے, پورے مدینے مکے دی سرزمین تے اعلان ہو گیا آج آمنہ بنت وہب دلال مدت دے باروں بازار چاریں. مکے دے دکانداراں دکاناں بند کرنی شروع کی تھی. سرکار عمران دے دیرے تے پیر دھرن دے جانے جو محمد عربی دی زیارت کرنی. تو انہیں گل دی سمجھنے آسی ہونے جناب یوسف دی گل سن دے پے ذاکر صاحب تو گل اگلی بھی یاد رکھا ہے. کتاب ہے دمت ثاقبہ وچ بھی یہ روایت موجود ہے. علل الشرائع شیخ صدوق علیہ رحمہ وہ بھی لکھ دیں کہ اللہ نے اس کائنات حسن دے 9 حصے کیتے ہیں. پوری کائنات کلی حسن دے اللہ نے 9 حصے کیتے اور اللہ نے ایک حسن دا حصہ پوری کائنات ایک تقسیم کیتا اور 8 دے 8 حسن دے حصے ایک آمنہ دے لال محمد نو عطا کر چھوڑے. فیصلہ محمد عربی دے حسن دا اندازہ آپ کرو. جی میں چہرے محمد تو نقاب ہٹیا, لوگوں دی اکھاں لگیاں محمد عربی دے چہرے تے, ذریعہ چو صلی اللہ دی صدا بلند ہوئی. تو راہب قریب آیا, اسا کہ انجیل میں نال لے آیا. میں انجیل کھلے نا تسی ذرا اندے موڈے تو کپڑا ہٹاؤ. کپڑا جو ہٹیا تو سجے موڈے تے لکھو لا الہ الا اللہ, بیت لکھو محمد الرسول اللہ. انجیل پڑھ دے اسا کہ من گیا وجہ تخلیق عیسائی ہے. محمد عربی دی حفاظت کرائے, عرب دے لوگاں تو بدماش بدواں تو محمد نو محفوظ رکھے. سرکار ابو طالب تارے جواب تشیعہ اور سنیاں دے کروڑا سلام. سرکار عمران فرمائے راہب سن واللہ لن یاسلو الیکا بجمہم حتی او صدا فی التراب دفینا. کوئی عرب دا بدماش محمد دے قریب نہیں آ سکدا جب تک کہ میں عمران مٹی وچ دفن نہ ہو جاواں. تو بولو جن سمجھ آئیو میرے نال بولے تائید فرما. سن اس گل دا بھی بہت بڑا مان ہے کہ مہر نبوت, پر اس گل دا بھی سن بڑا مان ہے بھی سے مہر نبوت کداں سن علی دے قدم نظر آئے, کداں علی دی جوڑی دے قدم نظر آئے. بولو فتح مکہ دا موقع تو سارا نو یاد ہے نا, جداں سرکار فرمایا یا علی بت تروڑ تے زمین تے کھڑ کے نہیں تروڑ. آج میرے موڈیاں تے مولا علی جو قریب آئے تے رک کے پاک نبی آکا یا علیو تیرا رکنا کیسا. قلم او ہیں جڑے وک گئے, زباناں او ہیں جڑیاں وک گئیاں, کردار او ہیں جڑے وک گئے. اور گل رہ گئی عقیدے دی, عقیدے والا تائید نہ کرے ہو ہی نہیں سکتا. سرکار فرمایا بھی یا علیو تیرا رکنا کیسا رکنا. مولا میں آکے جرت کیویں کراں, ایک پاسے لکھو ہے لا الہ الا اللہ, بے پاسے لکھو ہے محمد الرسول اللہ. او تو مہر نبوت بھی ہے, شانہ بھی محمد عربی دا ہے.
میں قدم کیویں رکھاں بھرا دی داڑھی چوم کے آدن یا علی تو چاڑا میں دنیا والے نوں دسنا چاہندا جتھے لا الہ الا اللہ اور محمد الرسول اللہ دی انتہا ہوندی ہے اتھوں علی ولی اللہ دی ابتدا کیا بات ہے علی والے جیند علی امام ہاتھ بلند کر کے حیدری بہت مہربانی توجہ چاہنا سب جتنا حمد ادا کری اتنا تھوڑا ہے کہ اللہ نے ایسے ہادی عطا کیتے جنہ دی نظیر اللہ دے جہان وچ کوئی نہیں ترے لاشاں کربلا چیسیاں جڑیاں حسین اوکھیاں چاہیاں مرحبا اللہ راضی نے انشاءاللہ اپنے کسی غم میں ہے نہ کرو سلام ہے تو عقیدے اور حوصلے نوں انشاءاللہ اپنے کسی غم میں تسی ہے نہ کرو میں بس وین دو کرنے رج روسو عقیدت دے نال تھوڑی جئی مگر مہر والی پنی ہوئی خیرات ہے ترے لاشاں ایسیاں کربلا دے میدان وچ جڑیاں حسین اوکھیاں چاہیے بلکہ میں مقتل ابھی مخنف دا سہارا لے کے جملہ آکھاں تو پھر انج آکھاں کہ ترے لاشاں ایسیاں جنہاں مظلوم نو گھوڑے تو لاہن تے مجبور کیتا سبحان اللہ العظمت اللہ جوان رو پین بزرگاں ہے کیتی انشاءاللہ کسی غم میں نہ روو بسم اللہ کراں صاحب مقتل لکھ دن کہ ترے لاشاں مظلوم کربلا لاشاں چاون دا انداز کیا ہے لاشاں چاون دا مظلوم کربلا دا انداز ہے آپ زینے ذوالجنات ہونا نا تو خود زخمی ہیں مولا جی شہید دے کول پہنچنا زینے ذوالجنات جھکنا دست امامت ودھاونا لاش پرواز کر کے امام دے ہفتے آویا امام و لاش چاہ کے زینے ذوالجنات رکھنا پھر گنج شہداء تک پہنچا میں ترے لاشاں ایسیاں جنہاں مظلوم نو گھوڑے تلان تے مجبور کیتا او آخری حلالی تک جڑا مسجد وچ بیٹھے تہاڈی بے وس ہے نکل سی انشاءاللہ گل میں سمجھا لواں کرو سوال پہلی لاش کہندی پہلی ہے حسن دے یتیم قاسم دی لاش تھوڑے بندے ہائے کیتی ہے دل نہیں کمبیا گل سن کے بولو جناب امیر قاسم دی لاش اس لاش تے غربت اتنی ہائی بے چاچے نو لانا پہ گیا اتھائیں شاعر نے کیا 2 سطراں لکھیں وہ فرمیندن ٹکڑے چنتے ہوئے قاسم کے کہا مولا نے ہائے افسوس کے آنے میں بہت دیر لگی صدقے شاباش اللہ راضی نے دوجی لاش کہندی دوجی علی دے اس پتر دی لاش ہے جندی آس تے زینب ماں دی قبر چھوڑ کے ٹر پئی بھلا سلام ہے تواڈے کیندر حوصلے نو سرکار عباس دی لاش اس لاش تے بھی اتنی غربت ہا بے مظلوم کربلا کوشش کیتی ہے میں چاہواں مشیت ہا مصلحت ہا تے لاش تے غربت اتنی ہے کا تسی جان دو میں سخت روایت پڑھن دا عادی نہیں نہ میں کدا ضرورت محسوس ہوئی ہے میں تا ادب دے دو وین کرے ساں جنہ رج کرو بنے تیسری لاش کہندی تیسری ہنے حبیب ابن مظاہر توجہ میرے والے پاس تیسری حبیب ابن مظاہر روایتی ذاکری نے سن دیو روایتی ذاکری تو ہٹ کے ایک جملہ سنو روسو بھی راج انشاءاللہ مکان بھی ہو سی جوانوں دے ذہن جنہاں دی غربت دی ایک اور تصویر بھی قائم ہو سی حبیب ابن مظاہر 80 سالہ بڑھڑا تے بچپن دا ساتھی جڑے بزرگ بیٹھے ہیں تائید کرے آئے بچپن دے ساتھی بندے نو پترا نال ڈھیر پیارے ہوں گے بولو پھر مہمان بھی ساتھی بھی 80 سالہ ضعیف بھی زندگی بھی حسین دا صدقہ محمد عربی دے دور وچ دوبارہ عطا ہوئی زیارت حسین دے شوق وچ مکان دی چھت تو ڈھٹھا تو شہید ہو گیا بولو پھر جدا کھانا مظاہر لایا تو مظاہر آکھیا کھا حسین ٹھڈا صاحب بار کے آکھیا میں کیویں کھاواں جے تو میرا ساتھی نہ کھاوے
واہ بھائی واہ، اللہ راضی نے پھر وہ لاش سامنے رکھی گئی، امام حسین بادشاہ دعا منگی، پاک محمد عربی آمین آکھی، ملک الموت نو روح واپس لیا پی گیا۔ عزادارو یاد رکھے تے حبیب ایک گل کی تسا کہ حسین عطا بھی تو کیتی ہے جدا منگ سے نوکر والا دے سی، گھٹ بندے ہے کریں، میں جاننا گھٹ بندے، بسم اللہ کراں، بس دعا ہو گئی، سمجھن والے سمجھ لیا، میں تھائیں دو وین ہور کرے نا۔ عزادارو یاد رکھے مور نے مظلوم کربلا، یہ جنا حبیب نے مظاہر والے پاسے خط لکھ کے حسین بادشاہ نے بھیجے نا، تو بازار چو مہندی خرید پہ کردا، کوفہ دے بازار چو، پورا کوفہ انہاں بند کی تو یا دربار تمام جتنے دروازے ہیں بند ہیں، کوئی بندہ حسین دی نصرت واسطے کوفے چو باہر نہ جاوے۔ تو حبیب روندا بھی آ، ٹردا بھی آ تے روندا بھی آ، جینو جون حبشی دی آمد ہوئی، وہاں کہ حبیب سلام، میرا بھی سلام، وہاں کہ میں قاصد ہوں، وہاں کہ کہندا حسین دا، وہاں کہ کتھوں آئے ہیں، وہاں کہ کتھوں آئے، اسا کہ کربلا، اسا کہ کربلا کیڑا حسین، اسا کہ زہرا دا پتر حسین۔ واہ بھائی واہ، بسم اللہ کرا، جنہ راج کرومنا ہے میرے والے پاس سے بھی کھایا اللہ را، منت نہیں کرنی، دل آکھے تبے بس ہائے کرے سو، بسم اللہ کرا۔ اس وقت حبیب نے مظاہر اپنے آپ نو آکھیا اے داڑھی ہن مہندی نال نہیں، حبیب تیرے خون نال فضا دی۔ حبیب سارے تو پہلے جناب حبیب نے مظاہر دے کہ بیٹا بھی شہید ہے کربلا دے میدان، کہ لسٹ موجود ہے، سچ نام انہاں دا پڑھ سکدے ہو۔ حبیب نے مظاہر دا بیٹا بھی ابن حبیب بھی شہید ہے، اور ایک حبیب نے مظاہر دا ایک غلام بھی شہید ہے۔ جنا حبیب نے مظاہر اپنے گھر آئے نا تو غلام نو آکے بھی گھوڑا کسی طریقے نال چارے دے بہانے دروازے تو باہر لے جا، میری حسین مدد کرے سی تو میں بھی آسا۔ اچھا وہ غلام دار وفا مولا کیویں کربلا قبول کیتا، چونکہ سماعت امامت نال کربلا بہ کے مولا اس غلام دی گل سن لیا، ہووے شیعہ تے آئے نہ کرے، حبیب دے گھوڑن پہ آدھے گھبرا نہیں، جے حبیب نہ آیا تو میں آپ سوار ہو کے اکبر دے نال شہید ہو سکتا۔ العظمت للہ، انشاءاللہ کسی غم میں جائے نہ کرو۔ انہوں اے حالت حبیب نے مظاہر اپنے گھر آئے، دھیاں دا آخری ودا کیتا، چھوٹا پتر نام قاسم، 5 سال دی عمر، قاسم نو چاہ کے جھولی چ بہا کے پیا دئی، میں کربلا پہ ویندا، جیڑا اپنے نا نال ماں دا نا پہ چاہندا ہے نا، میرے مولا تے غربت ہے، قاسم ہو سکتا ہے میں جیندہ نہ آواں۔ اس کہ بابا وات میرے ذمہ کوئی ڈیوٹی ہووے شیعہ تے ہائے نہ کرے، میں مان ہی نہیں سکتا۔ پتر دا منہ چم کے آدھا یاد رکھیں قیدیاں دا تماشا نہ ویکھیں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، ہر بندے کان تا ہر جملہ نہیں ہوندا، بسم اللہ کراں۔ علی دی دھی راضی نے قاسم نال گل کر کے گھوڑے تے سوار ہوئے کربلا دے میدان شہید ہو گئے۔ عزادارو یاد رکھے، چھوڑ دیتی ہیں ساری گلاں، واجب الاحترام نو ممبر دیواں۔ 12 محرم کوفہ دا بازار تے علی دیاں دھیاں، میں ایک ممبر تے جملہ آکھیا ہے، جواناں بزرگاں اوکھا برداشت کیتا ہے، ورنہ بے بس ہے ضرور نکل دیے۔ اے تے علی دیاں او دھیاں ہیں جنہاں شریفاں دا رش بھی نہیں دکھنا۔ نہیں جن سمجھ نہیں آئی میں سمجھا دینا، انہیں بھی رمضان مولا علی نو ضرب لگی، بولو جناب میسم تمار دے گھروں پلنگ آیا، پلنگ تے مولا نو رکھیا، پوتر چاہ کے ٹر پے، 15 قدم دروازہ دور ہا، علی آ کے ایک واری رکھو میرا پلنگ۔ مولا فرمائے صحابیوں وال جاؤ، میں راضیاں، ہووے شیعہ تے ہائے نہ کرے، میرے والے پاس سے بھی کہے نہ بغا صحابی، قدمہ تے منہ رکھ کیا کہ مولا ضرب شدید ہے، رب جانے تو سم بچنا ہے یا کوئی نہ۔ پوتر تو اندر لے ویسے نصیبوے تے بہ کے قرآن پڑھسوں، کداں نہ روون والا علی رونا تے وین کر کے آدھے میں نے غازی آ کے دسیا زینب بوئے تے آ گئی ہے۔ واہ بھائی واہ، علی دی غیرت گوارا نہیں کریں دی، میریاں دھیاں دی آواز کہیں صحابی دے کنا تے پوے۔ شاباش، بسم اللہ کرا، لازمت للہ۔ مجمع چ کوئی چہرہ ایسا نظر نہیں آ رہا جن دے چہرے تے غم نہ ہوئے اور آنکھیں چ ہنج نہ ہوئے۔ عزادارو یاد رکھے، انہوں اے حالت بی بی دا محمل آ کے رکیا کوفہ دے بازار وچ، قاتلاں دی بھیڑ تے بدماشاں دا رش۔ سید میں نے معاف کرے، علی دی دھی دے ہاتھ انج بدھے ہوئے ہیں، گل تا مکانی واسطے ہاتھ کہندے بدھے ہیں جن دا سورج فلک تے حیا کیتا، ہاتھ ہوندے بدھے ہیں جن دے بوہے دا عباس پارے دار ہا، بن پلان اٹھ دی کنڈ ہاتھ بدھے، بی بی پیا دی سجاد
محمل ہوں قدم نہ چیسی اما خیر ہے بی بی آدھی پہلے شکریہ ادا کرے سی پچھلی گل اگر ذہن ہے تو رج روسو کہندا شکریہ چھڈا صاحب بر کے آدھی بھاویں بڑھڑا ہا جان نثار کیتی اس میرے غریب بھرا تو جوان ہے کرو تو بھلے والی گل ورنہ جندے نال کوئی دھی یا بہن آئی ہوئی بی بی آدھی بھاویں کبرا نو کہہ نہیں پرچایا میں حبیب دیاں دھیاں پرچائندی گریا نہیں ہو رہا ہو نہیں رہا اللہ راضی نے بسم اللہ کرا اللہ تواڈے وین قبول فرماوے بھاویں لیلۃ رباب نو کسے نہیں پرچایا حبیب دی زوجہ نو میں پرچائے سا کوئی بس لگ دے تلا میرا اٹھ بہا میں حبیب دے گھر وینی او سامنے گھر رہے میرے بھرا دے بڑھڑے صحابی دا امام دی رات ودی میں اٹھ تو نہ لو بی بی آدھی وقت مکان کیویں دیسا دیکھو بھاویں کچھ تو گرمی محسوس ہو رہی ہے پر تواڈے ذہن تے ڈر کوئی نہیں شیعہ سنی بھراواں دا مجمع ہوا دا بھی اہتمام ہے کھانے دا بھی انتظام ہے عزت نال گھروں آئے ہو عزت نال ویسو مکان تو سوکھی پہ دیندے ہو نا آؤ تا نلی دی دھی دی مکان سنا بین پلان اٹھ دی کنڈ بیمار اما میں تیری محمل دی مہار چھکے نا حبیب ابن مظاہر دے مکان دی چھت دے کول لینا اما تو ہو سے چار دیواری دے باہر حبیب دیاں دھیاں اسن پردے دے اندر چال کوٹ والے نہ سمجھ سن تو کون سمجھ سی چلو میں انجا کر رات ود پئی تے رو کیا دے نما محمد دی دھیو سی بدماشاں دے راسے چ صحابی دیاں دھیاں اسن چار دیواری دے اندروں اما میں وقت دی نبض تے ہاتھ رکھے نا اما اسی کوئی یزید دے قیدی نہ اسی رب دی رضا دے قیدی اما تو اٹھ دی کانڈ تو بہ کے دے مکان حبیب نے مظاہر دے مکان دے چھت دے قریب محمل لگا عالمہ غیر ملمہ بی بی روایت کریں دے 5 سال دا او قاسم واہ بھائی واہ کون پہنچے ہے بھائی کہیں شطر قبول کی تھی اللہ راضی نے او قاسم 5 سال دا قاسم ابن حبیب مکان دی چھت تے کھڑا کوٹلی والے یاد رکھے پر خوش نہیں کوفے دے بال تا گلیاں چ نچدے ودے نا یہ مکان دی چھت تے رو رہا جی میں بی بی نے ڈٹھا ہاتھ بدے عالمہ غیر ملمہ بی بی نے جیڑا وین کیتا ایو وین سنو تو انج روزو جی میں علی دیاں دھیاں چاندیاں ہاتھ بدے ہوئے بھیراواں دیاں سانگاں نال قاسم تے پئی یزید حبیب دے پترا لے ڈٹھا بی بی دے وین ود گئے رنی غازی دی بہن بی بی آدھی ہے میرا لال اورا نیڑے آ میں تیری ڈھیر ساری لگ دیاں ہووے شیعہ تے آئے نہ کرے نکے نکے آ تکاں تے راکے آ دے اللہ دے نا تے دسا تو کونے شاباش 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 العظمت للہ اللہ تعالی ماتم قبول فرماوے اج میری مرضی دے 2 وین سنے آئے لکھ ویری تواڈے حکماں دی 1000 واری تعمیل کیتی اج میری مرضی دے وین سنائے او وین جنہاں تے بہن بھرا دی مہر لگی ہوئی ہے قاسم مکان دی چھت 5 قدم پیچھا ہٹ گیا کوئی روے نہ روے جڑے دھیاں دے پیکے بیٹھے ہو ہٹن دی وجہ حسین بخ جاڑا لکھ دے نہیں وجہ تو ہٹی آئی پہلی بی بی ڈٹھی آئے جیندے ہاتھ بدے ہویا پہلی بی بی ڈٹھی آئے جیندے والا چو رات پیوان دیا پہلی بی بی ڈٹھی آئے جڑی وین کر کے آ دیا رو لگیاں سبحان اللہ آفرین مرحبا کیا کہنے لکھ میری آقا زہرا جائیں راضی نے بسم اللہ کرا مکانی چونی رہن جڑے ہائے پہ کریں دیو لکھ میری آقا کھلیاں بائیں کٹ کرونا لے جوانوں بزرگ شالا میں پڑھ لواں میرے جوان بزرگ برداشت کر لوین بی بی آدھی نیڑے آ میں تیری ڈھیر ساری لگ دیاں نکے نکے ہاتھ بان کے آدھے لگ دے جو وا میں تو ان پہلے کدائیں تا ڈٹھا ہویا بی بی آدھی نہ روا میں نو پہلے کہیں نہ ڈٹھا مرحبا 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 روحانیت درد مجلس بسم اللہ کرا انشاءاللہ پتران دا کوئی غم نہ ویکھو بی بی آدھی نہ روا صدقے بسم اللہ کرا بی بی آدھی نہ روا میں نو پہلے کہیں نہ ڈٹھا میں تو آئم جیندہ علی جے بابے تو پردہ
بی بی آدھی میرے نیڑے آ میری گل سن تے دس کوفے دے بال تا گلیاں چ نچدے ودے تو روندا کیوں ہے؟ شالا جوان برداشت کر لوین نکے نکے ہاتھ بان کے آدھے بی بی میں نج اپنے بابے دی گل یاد آ گئی ہے جڈاں بابا مینوں جھولی چ بیندا دے یاد رکھے اللہ قیدیاں دی دعا رد نہیں کریندا ہن جیندا سینہ دکھدا ہے بندہ ماتم نہ کرے بی بی آدھی کہندے کان کراونی اے میں دعا کرے نیا نکے نکے ہاتھ بن کے آدھے دعا کرو ساڈے پیر کربلا بی بی آدھی اکبر کان کراں یا غازی کان صدقے انہاں 17 تے مجمعیاں دے معیار دا پتہ لگدا ہے اللہ راز نے لاکھ ویری آکھ زین تو لہن تے ہر کوئی ماتم کر لیندا ہے مصلی تے دعا کرے نہ جڑے ایسیاں 17 تے ہائی کریندے ہو عزادارو وین ود گئے بی بی آدھی تیرے پیر دے پتراں کان کراں بھاویں آپ رول گئیاں تیرے پیر دیاں بھراواں کان کراں سن سو جوانو نکے نکے ہاتھ بن کے آدھے او گلا نہیں زینب جئی بہن اللہ مان اللہ مان اللہ مان بڑے حوصلے نال اللہ تہاڈا ماتم قبول فرماوے شالا دھیاں دا کوئی غم نہ ویکھو آخری 2 منٹ دی مجلس پر جائیں تے بہن بھرا دی مہر لگی ہوئی ہے اس ویلے بی بی آدھی ہے میں دعا منگنیاں پر اوکھا ویلا میں کچھ اجرتی منگنیاں ہاتھ بن کے آدھے سوچ کے منگیا ہے میرا بابا پیران دی مدد کان کر بلا گئی ہوئے بی بی آدھی ہے میں دعا منگنیاں تو اپنی اماں نو جا کے آگ ایک واری چھاتے آ کہہ دن بہن ملین آئی مرونیاں موقع میں نہ پڑا دے بندے دے بعد کاسے ملے تگرے بان چاکا جتنا کر سکتے ہو ماتم کرے آئے والا چکھا کا آلیا وین کر کے آدھی کاسے ملا دینا تے ڈسا ماں چھاتے کیوں نہیں آئی نکے نکی اتھا نال ماتم کر کے آدھے اماں پہ آدھی آوہا میں وڈی پردہ دارا او ماتمیوں پردے دا نہ آیا حبیب دے سیر تو سانگ چھوٹ گئی ہے پتر دے کولا کیا دے اماں نو آگ پردے نو آگ لا زینب بازا ہو ولی دیا دھیاں رول ماتم جیسے جیڑی آدھی آئی آجمان مک گئے حوصلہ بھلا وے جڑے اللہ دے گھر جبائی کرون دے پائیو بسم اللہ اے حسرت علی دیا دھیاں دی بسم اللہ بڑے حوصلے نال میرے قبلہ بڑے حوصلے نال اللہ تواڈے وین قبول فرماوے زندگی ہونے مولا دی عزادار تشریف فرماؤ ختم پڑھائی حق ادا کر دیتا نے میں جتھوں تک ویسا تواڈے حق کے دعا کرے سا جی میں جڑ گئے ہو تا میرا دل بن گیا میں اگلا وین کر چھوڑا عزادارو جی میں حبیب دے سر پرواز کیتا ہے زوج حبیب وہڑے چ بے کے اپنے وارث دی آواز سنیے دھیاں نو آدھیے جلدی آؤ تواڈا بابا آ گئے کرے سو برداشت جوانو جی میں دھیاں پیو دا کٹے ہویا سر ڈٹھا حبیب دیاں 2 دھیاں جیڑیاں منہ دے بھار مٹی تے جھڑیاں میں آدھا تساں ایک واری ڈٹھا ہے تا ایک واری جھڑیاں ہو ہائیو حسین دی دھی سکینہ جیڑی 1500 میل دی منزل تے ہاتھ ودی بن دیا جیڑی آدھی آئی نہ مارو اللہ مان بسم اللہ بسم اللہ میں لکھ ویری چاکھاں میں لکھ ویری چاکھاں میں تا تواڈا احساس ہے گرمی چ بہرانا عظیم عبادت اچھا جی میں لکھ ویری آکھاں عزادارا دن کوئی گل نہیں گرمی ہے تو بھاویں جتنی ہے کوئی ڈاوی دڑی تو ود تا نہیں عزادارو یاد رکھائے بھجدی ہوئی بدور چاہیے آلیا دے معامل تے لے آ کے آدھی مردے بلاون والی تو کوئی زینب جن پتہ ہے جو علی دیاں دھیاں دی غربت تے سینہ پیارا نہ کرے بی بی آدھی من سنیان میں مدینے آلی زینب آدھی اگر زینب مینو اللہ دینا تے دسا حبیب وفا کیتی ہے یا کوئی نہ بی بی آدھی انج کیتی ہے میں راضی ہاں میری اماں راضی میرا بابا راضی میرا نانا راضی آدھی اللہ دینا تے دسا پہلے حبیب لتھا یا حسین بی بی آدھی پہلے حبیب لتھا دی الحمدللہ زہرا دی کچاری سر خرو
ہویا آدھی ہن اللہ دے نام تے دسا ایک گل دا جواب دے اتنی گل دا جواب دے حسین کون مریندا رہی ہے بی بی آدھی ہے جیڑا چاو کے شراب پیا پیندے اس دا ناش مریندا رہی ہے غریب کسدا رہی ہے آدھی ہے کیویں مریندا رہی ہے آلیا وین کر کے آدھی ہے پہلے زخمی کانڈتے ہایو زانو رکھیا وات زلفا وچا ہاتھ پایا وات کاڈ کاڈ سایا بہ کے بہن سننے تو بہ کے قبلہ حوصلے نال بہ کے اللہ تواڈے وین قبول تے منظور فرماوے نہیں پڑھیا اج تے وین پر جواناں دے حصے دا ضرور پیا پڑھدا آزادار یاد رکھے قدماں تے متھا مار کے آدیے سچی ماں دی دھیے اللہ دے نام تے دسا رات روون والا مہاری کون ہے بی بی آدھی سنجان جیندیاں جتیاں والا نال صاف کریں دیا وے وہ تباکر دا بابا سجا دے قدماں تے جھن پئیے آدھی مولا سیدے تے نہیں روندے جویں تسی پہ روندے ہو اللہ دے نام تے دسا رات کیوں وڈا رونے سید وین کر کے آدھے سون بی بی ڈٹھا نچدا قاتلا علی اکبر دا میری آنکھیاں رنگا بدلائے ڈٹھے پیو دے قاتلا